حضرات اب آپ کے سامنے نظم کے لیے تشریف لاتے ہیں محترم جناب قاری تاج الدین شاکر صاحب۔ نماز اچھی، روزہ اچھا، حج اچھا، زکوٰۃ اچھی، مگر میں باوجود اس کے مسلمان ہو نہیں سکتا، نہ جب تک کٹ مروں میں خواجہ یسرف کی عزت پر، خدا شاہد ہے کامل میرا ایمان ہو نہیں سکتا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات، وقت کی نزاکت کو مد نظر رکھتے ہوئے نظم کے چند اشعار آپ کے سامنے پیش کر سکوں گا۔ اللہ دا قرآن سنایا اہل حدیثاں نے، اہل حدیثاں نے سنت نو سینے لایا، اہل حدیثاں نے، اہل حدیثاں نے ساڈے اُتے اللہ دیاں خاص مہربانیاں، قرآن تے حدیث تے لٹائیاں نے جوانیاں، گلشن توحید میں کایا، گلشن توحید میں کایا، اہل حدیثاں نے، اہل حدیثاں نے ضابطہ حیات ساڈا سیرت رسول، حدیث دے خلاف ہر بات فضول، سونے رب بدعتاں تو بچایا، سونے رب بدعتاں تو بچایا، اہل حدیثاں نو، اہل حدیثاں نو نماز وچ پیر نال پیر ملانے، امام پچھے فاتحہ نو پڑھنے پڑھانے، سینے اتے پیار نال ہتھاں نو ٹکانے، رفع الیدین اتے عمل کمانے، کیتا او جو نبی فرمایا، سبحان اللہ کہہ دو، کیتا او جو نبی فرمایا، اہل حدیثاں نے، اہل حدیثاں نے۔ اور شاہ عبد القادر جیلانی اہل حدیث نے، لکھوی تے روپڑی کیلانی اہل حدیث نے سانو سبق توحید سکھایا، اہل حدیثاں نے، اہل حدیثاں نے۔ ولی پاک پتن دا فرید اہل حدیث، غازی علم دین شہید اہل حدیث، قرآن سنت سمجھایا، اہل حدیثاں نے، اہل حدیثاں نے سنت نو۔ اور میں آخری شعر پیش کر کے اجازت چاہوں گا۔ اہل حدیث مدینے دے مرید نے، الحمدللہ الحمدللہ حرمین شریفین کے مرید، اہل حدیث مدینے دے مرید نے، تائیں دفن ہوئے اوتھے علامہ شہید نے، اسلام تے خون بہایا، اسلام تے خون بہایا، اہل حدیثاں نے، اہل حدیثاں نے رب دا قرآن سنایا، اہل حدیثاں نے، اہل حدیثاں نے سنت نو سینے لایا، اہل حدیثاں نے، اہل حدیثاں نے۔ کاروان دعوت قرآن و حدیث، مرکز جمعیت اہل حدیث پاکستان۔